Fareedi channel. Fareedi channel. Islamic channel. حضور دی بارگاہ چلو تو درود پاک دا نظرانہ پیش کر لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. دنیا میں بس وہ صاحب ایمان ہو گیا. دنیا میں بس وہ صاحب ایمان ہو گیا. جو بھی میرے حضور پہ قربان ہو گیا. جو بھی میرے حضور پہ قربان ہو گیا. اور چہرہ نبی کا دیکھ گئے کہنے لگے سبھی آنکھوں کے آج سامنے قرآن ہو گیا. آنکھوں کے آج سامنے قرآن ہو گیا. تے کسے چمیا یارے گلاب تائیں تے کسے جا کے گلی نو چمیا کسے چمیا یار دی چوکھٹ نو تے کسے جا کے گلی نو چمیا کسے چمیا حاکم غوث تائیں تے کسے پیر علی نو چمیا. صدقے جاواں جبریل دیاں بختاں تو جنہیں آقا دی ترنوں چمیا. صدقے جاواں جبریل دیاں بختاں تو جنہیں آقا دی ترنوں چمیا. اکھاں کھول کے ویکھ تے صحیح چلیا اے جہان شبیر دے نال. سارا جگ قرآن دے نال ہوندا اے تے قرآن شبیر دے نال. شبیر کہندے نے حسین نو میرے دل وچ جو بھی ہے ارمان شبیر دے نال ہے. کائنات دا ہر ایک غیرت مند انسان شبیر دے نال ہے. کائنات دا ہر ایک غیرت مند انسان شبیر دے نال ہے. جب بھی دو شعر پڑھ کے اجازت چاہوں گا.